ذرا سبحان اللہ لجپال نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر حضرت سیدنا جابر رضی اللہ تعالی عنہ حاضر ہوئے عرض کیتی سونیا بدعا دے مکھڑے والیا واللہ دیاں زلفاں والیا سونیا میرا ایک سوال دا جواب چاہیے اللہ دے نبی نے فرمایا جابر جڑا بندہ بھی تیرے نبی دے در تے آ جاندا ہے جڑا بھی سوال لے کے آوندا ہے اج تک کوئی بندہ خالی نہیں گیا میرے دوستو بزرگوں اے او جو دی گل نہیں اج بھی کوئی مومن بندہ عاشق رسول لجپال نبی کریم علیہ السلام دے در دولت تے چلا جاوے جا کے حضور دی بارگاہ دے اندر عرض کرے اج بھی اس در تو خیراتاں ملدیاں نے اج بھی جڑا بندہ چلا جاوے لجپال نبی کریم علیہ السلام دی بارگاہ کے اندر اپنی حاضری پیش کرے اللہ رب العالمین اپنے نبی نے اس امتی دی حاضری نو بھی قبول فرما لیتا ہے اور اس بندے دے دل کے اندر جڑی خواہش ہوتی اللہ بھی قبول فرما دیتا ہے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے ہیں سونے سوال ہے حضور نے فرمایا دس عرض کیتی سونے سوال ہے اللہ رب العالمین نے سب تو پہلے دنیا بنان تو پہلے کیڑی چیز نو تخلیق فرمایا کیڑی چیز نو تخلیق فرمایا تواڈے وچوں کوئی پہلی ہسن ڈے نے پاویں اسی جو میں نبی دی حدیث پڑھدا پیا جن دی ہسنا اونے نبی دی حدیث دا مذاق اڑاونا میرا کی مذاق اڑاونا اونے حضرت جابر رضی اللہ تعالی عنہ آپ نے جدوں اتنی عرض کی لجپال نبی کریم علیہ السلام آپ نے فرمایا اے جابر سب تو پہلے اللہ رب العالمین نے تیرے نبی دے نور نو اپنے نور دے وچوں پیدا فرمایا سب تو پہلے تیرے نبی دے نور نو اللہ نے اپنے نور دے وچوں پیدا فرمایا پیدا فرمان تو بعد اللہ رب العالمین نے اس نور نو 12,000 سال تک اپنے قرب خاص کے اندر رکھیا 12,000 سال تک اللہ نے اس نور نو اپنے قرب خاص کے اندر رکھیا جناب محترم جدو 12,000 سال گزر گئے حضور لجپال نبی کریم علیہ السلام آپ فرماندے نے اے جابر اللہ نے اس نور دے 4 حصے کیتے کتنے حصے ہوئے جی 4 اللہ نے اس نور دے 4 حصے کیتے یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اللہ نے اس نور دے 4 حصے کیتے پھر اللہ نے کی کیتا لجپال نبی کریم علیہ السلام آپ نے فرمایا اللہ رب العالمین نے ایک حصے دے نال عرش بنایا ایک دے نال کرسی بنائی ایک دے نال جناب محترم اور حاملین عرش نو بنایا لجپال نبی کریم علیہ السلام آپ نے فرمایا ایک حصہ باقی رہ گیا اللہ رب العالمین نے پھر اس حصے نو اپنی بارگاہ کے اندر مقام محبت کے اندر اللہ رب العالمین نے 12,000 سال رکھیا مقام محبت کے اندر اللہ نے کتنی دیر رکھیا 12,000 سال مقام محبت کے اندر رکھیا حضرت جابر عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اچھا اتنے کی گل ہے تو سب اے دیکھو کہ اللہ نے اپنے نبی نو شانہ انیاں عطا فرمائیاں نے کہ جبریل علیہ السلام جدو رب نے حکم دیتا کہ جبریلہ مٹی لے کے آ جبریل علیہ السلام مٹی لین واسطے جڑی جگہ تو گئے اور جدو مٹی اٹھائی پھر اس نو جڑے جڑے پانی کے نال دھوتا حضور صلی اللہ تعالی علیہ وسلم یہ بھی سارا معاملہ جانتے تھے اور ویکھو نور نبی دا اللہ رب العالمین کی نے تقسیم
تقسیم فرما رہے ہیں محبوب یہ بھی جان دے محبوب یہ بھی جان دے کہ اللہ نے نور کیویں بنایا پھر ان تقسیم کیویں فرمایا محبوب یہ بھی جان دے 12,000 سال تک اس نور نو جناب محترم مقام محبت کے اندر رکھیا 12,000 سال گزرن تو بعد لجپال نبی کریم علیہ الصلوۃ والسلام آپ فرماتے نے اللہ نے پھر 4 حصے کیتے کتنے حصے 4 حصے کیتے 4 حصے کرن تو بعد جناب محترم ایک حصے دے نال جناب محترم قلم نو بنایا ایک حصے دے نال لوح نو بنایا ایک دے نال جناب محترم جنت نو بنایا پھر جناب محترم جڑا چوتھا حصہ بچیا اس چوتھے حصے نو اللہ رب العالمین نے 12,000 سال تک مقام خوف دے اندر رکھیا چوتھا حصہ جڑا بچیا اس حصے نو اللہ نے 12,000 سال تک مقام خوف کے اندر رکھیا مقام خوف کے اندر رکھن تو بعد پھر اللہ رب العالمین نے اس حصے دے 4 حصے کیتے کتنے حصے 4 حصے کیتے جناب محترم ایک حصے دے نال فرشتیاں نو بنایا ایک دے نال جناب محترم سورج نو بنایا ایک دے نال جناب محترم چند اور ستارے نو بنایا جڑا چوتھا حصہ بچیا اس نو اللہ رب العالمین نے 12,000 سال تک مقام رجا دے اندر رکھیا دیکھ جیویں جیویں نبی دا نور حصے تقسیم ہو رہے ہیں اللہ اوے کائنات نو تخلیق فرما رہے ہیں سبحان اللہ اللہ کائنات نو تخلیق فرما رہے ہیں لجپال نبی کریم علیہ الصلوۃ والسلام دے سامنے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ آپ سوچی پہنے سوچی جا رہے ہیں کہ لجپال نبی کریم علیہ الصلوۃ والسلام اللہ دے نبی گنائی جا رہے ہیں لجپال نبی کریم علیہ الصلوۃ والسلام آپ نے فرمایا اللہ نے سنور نو 12,000 سال تک جناب محترم مقام رجعت کے اندر رکھیا مقام رجعت کے اندر رکھن تو بعد اللہ نے پھر اس نور دے 4 حصے کیتے کتنے حصے 4 حصے 4 حصے کیتے اللہ رب العالمین نے ایک حصے دے نال جناب محترم عقل نو بنایا ایک حصے دے نال جناب محترم علم و حکمت نو بنایا اور ایک حصے دے نال اللہ رب العالمین نے عظمت و توفیق نو بنایا چوتھی جڑی قسم بچی اس قسم نو اللہ رب العالمین نے پھر 12,000 سال تک مقام حیات کے اندر رکھیا کتے مقام حیات کے اندر اللہ رب العالمین نے 12,000 سال تک رکھیا جناب محترم جو 12,000 سال تک اے مقام حیات کے اندر رہا اللہ رب العالمین نے اس نور کی طرف جناب محترم نظر فرمائی اس نور دے وچوں 1,24,000 قطرے ڈگے کنے 1,24,000 کنے قطرے پھر میں واپسی آنا وا اللہ رب العالمین نے پھر اس نو جناب محترم مقام حیات کے اندر رکھن تو بعد 12,000 سال تک مقام حیات کے اندر رکھن تو بعد اللہ رب العالمین نے جناب محترم اس نور کی طرف اللہ نے نظر فرمائی اس نور نو پسینہ آیا پسینے سے جناب محترم 1,24,000 قطرے ڈگے ایک قطرے دے بدلے اللہ رب العالمین نے اپنا ایک نبی دنیا دے وچ بنا کے مبعوث فرما دیتا سارے نبی بھی بنے نے کدے تو اللہ دے نبی دے نور دی وجہ سے بنے نور دے وچوں بنے نے پھر آؤ جناب محترم اگے چلے جدو جناب محترم 1,24,000 انبیاء کرام علیہ الصلوۃ والسلام دنیا داری دے وچ اللہ نے انہاں دیاں عالم ارواح دے اندر 1,24,000 نبیاں رسولاں دیاں روحاں نو اللہ نے تخلیق فرمایا جدو اے تخلیق ہو گئیاں انہاں دی تخلیق تو بعد انہاں روحاں نے جناب محترم سا لیا
انہوں آدھے نے ساما دا بسا کوئی نہیں. ہاں جی 1,24,000 نبیاں دیاں روحاں نے کی دیا 1,24,000 نبیاں دیاں روحاں نے تسی 4 گھنٹے دی جڑی محنت دی وہ بیکار پہ کر دے گی. 1,24,000 نبیاں دیاں روحاں نے 1,24,000 نبیاں دیاں روحاں نے 1,24,000 نبیاں دیاں روحاں نے. سارے ویکھ میرے دوستاں مومنہ حدیث سن مزہ آئے گا سینے تے ٹھنڈ پہ جائے گی. قسم خدا دی اللہ دے نبی بیان فرما رہے ہیں. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ سامنے بیٹھے سنی جا رہے ہیں. بیان کرنے والے لجپال نبی کریم ہون سنن والے صحابی رسول ہون. اس مقام دا اس گھڑی دا جناب محترم کوئی مقام نہیں بیان کیتا جا سکتا. اس گھڑی دا کوئی مقام نہیں بیان کیتا جا سکتا. 1,24,000 نبیاں دیاں روحاں نے جناب محترم جدوں سا لیا. انبیاء کرام علیہم الصلوۃ والسلام دیاں روحاں نے جدوں سا لیا اللہ رب العالمین نے قیامت تک آنے والے جتنے بھی شہید نے جتنے بھی صالحین نے جتنے بھی اولیاء نے جتنا نے دنیا داری کے اندر ہونا ہے اللہ نے اپنی نبیاں دے ساواں دے بدلے انہاں نوں زندگیاں عطا فرمائیاں. دیکھ لجپال نبی کریم علیہ الصلوۃ والسلام آپ نے فرمایا جابر نہ لوح سی نہ قلم سی نہ زمین سی نہ آسمان سی نہ جنت سی نہ دوزخ سی نہ زمین سی نہ آسمان سی. بے جناب محترم لجپال نبی کریم علیہ الصلوۃ والسلام آپ نے فرمایا دنیا داری دے وچ اللہ رب العالمین دا نام لین والا کوئی نہیں. دنیا داری دے وچ نہ مسلمان ہے نہ وہابی ہے نہ دیوبندی ہے نہ شیعہ ہے نہ جناب محترم کوئی سکھ ہے نہ اج تک دنیا داری دے وچ کوئی عیسائی ہے. اج تک دنیا داری دے وچ کوئی بندہ نہیں آیا. اللہ رب العالمین نے اپنے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم نو اج مقبول فرمایا. لجپال نبی کریم علیہ الصلوۃ والسلام حدیث پاک اتنے نہیں ختم ہوندی. حضور نے فرمایا اے جابر پھر اللہ رب العالمین نے اس نور دے 4 حصے کیتے. نور دے 4 حصے کیتے. نور دے 4 حصے کیتے. پڑھو لجپال نبی کریم علیہ الصلوۃ والسلام آپ نے فرمایا پھر 4 حصے کیتے. ایک جڑا نور دا حصہ ہے او دی برکت دے نال اونوں اللہ رب العالمین نے مسلماناں دے مومناں دے دلاں نوں اور مومناں دیاں اکھاں نوں اللہ نے منور فرما دیتا ہے. سبحان اللہ. اللہ نے مومناں دی اکھاں نوں منور فرما دیتا ہے. میرے دوستو اور بزرگوں معلوم ہویا اج دنیا داری دے وچ کوئی بندہ جنیاں بھی لجپال نبی کریم علیہ الصلوۃ والسلام دی آپ نے جناب محترم گلاں کرے کوئی گلاں کرے اس بندے نوں سمجھ لینا چاہیے کہ اگر اکھاں دے اندر اللہ نے نور پایا ہے جڑا تیری اکھاں دے وچ روشنائی ہے اے بھی اللہ دے نبی دے نور دے وچوں اللہ نے تینوں صدقہ عطا فرمایا ہے. اللہ نے تینوں صدقہ عطا فرمایا